ساڈا بھائی، تہاڈا بھائی، قمر بھائی، قمر بھائی۔ السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے تقریباً کوئی 10-15 دیہاڑیاں the break توں بعد ساڈے کول اک بہت ہی ساڈے علاقے دی معزز شخصیت، ساڈے بزرگ، ساڈے وڈیرے قمر بھائی تشریف لے آ چکے ہن۔ قمر بھائی گئے ہن گراں۔ قمر بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قمر بھائی، کی حال چال ہے؟ صحت ودھیا؟ قمر بھائی، کیسے گزرن دیہاڑے؟ بڑی گرمی آئی ہے جناب۔ قمر بھائی، اساں تہانوں قمر بھائی بہت مس کیتا قمر بھائی۔ کل میں کال کیتی، میں تیری کال کیتی ہے، کل تساں منت تاں کیتی ہے۔ میں کیتی ہے قمر بھائی، پچھیا میں آکھیا کدے مر گیا۔ کل میں اک تے کال چار وجے پرانے آئے بیٹھے ہاں۔ قمر بھائی یار، میں تینوں گل دساواں۔ بھائی یار، اے ویڈیو تے میں بنا لیندا سی کرکٹ دی۔ قمر بھائی، تیرے توں بغیر میرے کول گل ہی کائنی ہوندی یار، بڑی اوکھی گل کریندا رہیا قمر بھائی۔ قمر بھائی ساڈا ویڈیو وچ پارٹنر ہوندا، جیویں کہ تہانوں پتہ ہے کہ بھئی قمر بھائی نال ساڈی گپ شپ لگدی ہے۔ تے قمر بھائی لگ گئی بریک تے قمر بھائی گیا گراں۔ تے قمر بھائی کول پچھدے ہاں بھائی اتھے قمر بھائی کے کریندا رہیا تے کے نہیں کریندا رہیا۔ قمر بھائی، اتھے گراں کے شغل میلہ رہیا؟ ایہ میں میلہ شغل کیتا، ساتھ اندر بیٹھا پیا، اتنی گرمی ہوندی۔ تے اتھے کوئی کم کار آہی ہے نہیں، ویلا؟ ویلا۔ نہیں، کم کوئی وی نہیں؟ نہیں۔ تے وت میں تو جڑا دا میں اتھے کوٹھے پیندا پیا، میں او کوٹھے پیندا پیا، میں کہ دل ہے تاں میں وقت صلاح رہ گئی گھر آن دی۔ اچھا، وت کوٹھے کوئی نہیں پائے؟ اتھے کوئی نہیں۔ نہیں، وت توں انج یار اتھے ٹنگے رہ قمر بھائی، اتنے دیہاڑے توں لا کے آوݨ یار قمر بھائی، کوئی گل ہے یار، کوئی انسانیت ہے یار؟ بھائی کل او شادی آہی، او اٹینڈ کیتی کل۔ اچھا۔ وت میں واپس آ گیا۔ تے قمر بھائی، کل شادی تے لنگر شنگر کے آہی؟ بریلر تے چاول مٹھے۔ قمر بھائی، برائلر پچھے توں اتنا ذلیل ہویا قمر بھائی۔ کہ ہم گھر وال گئے۔ چلو کوئی کٹا، کوئی وچھا، کوئی قمر بھائی بکرا، کوئی گل بات ہوندی ول تے وت چلو بندہ سوہݨا لگدا۔ ہݨ برائلر پچھے قمر بھائی اتنے دیہاڑے لا کے آیا جی، 15 دیہاڑے جیہڑا نا اتھے رہیا رہیا تے آخر قمر بھائی نوں جھلیا کہ صرف برائلر، چٹا ککڑ۔ تے قمر بھائی یار، کمال والی گل ہے۔ قمر بھائی، اساں تینوں بہوں مس کیتا۔ سارے سنگی بیلی جیہڑے نے او تینوں بہوں یاد کریندے رہن۔ زید صاحب کال ہی کداں نہیں کیتی۔ زید صاحب کال کداں نہیں کیتی، میرے کول پچھدے رہن۔ کل میں انہاں نوں دسایا قمر بھائی آندا پیا، قمر بھائی بہوں خوش ہن، زید صاحب وی، اختر صاحب وی، دوجے تریجے سارے سنگی جیہڑے نے بہوں خوش ہن۔ انہاں آکھیا اسی قمر بھائی واسطے بہوں ادھر ہوئے ہاں تے قمر بھائی نوں اسی بہوں یاد کریندے ہاں۔ تے قمر بھائی ساڈے نال آ گئے۔ تے قمر بھائی، ہور سب خیر خیریت رہی ہے؟ ٹھیک۔ قمر بھائی، ہور کوئی خاص گل تے کوئی نہیں اتھے گراں؟ نہیں، نہیں، گرمی آئی اتنی، گرمی۔ قمر بھائی، اویس نے پمپ تے وی گئے یا کوئی نہیں؟ یار، ٹائم ہی کوئی نہیں لگا۔ میں اویس نے پمپ تے بندہ، اتنی گرمی ہے، باہر ہی نہیں، کوئی تتی لو ہوندی، گھلدی رہندی ہے۔ نہیں تے قمر بھائی، آنے اتھے ڈٹھا کوئی نہیں پمپ؟ ہاں؟ آنے انہاں دا پمپ کوئی نہیں ویکھیا؟ ڈٹھے تے اویس آپ والا تو نہ لگا ہوا۔ اچھا، توں ڈٹھا ہے؟ ہاں۔ تینوں سمجھ لگ گئی؟ او کوثر آباد توں آوی ہے نا؟ ہاں۔ تے اتھے مین روڈ تے اے قمر بھائی۔ او قمر بھائی، بسم اللہ، بسم اللہ۔ اٹھ بیٹھا باندرا جیا۔ واہ، قمر۔ اختر صاحب تیرے کول ایڈے ادھر تیرے کول تیرا پچھ پچھ کے تے توں مڑ اٹھدے نہیں پئے ملن کان وی۔ آئی تے کونی چلائی بیٹھا سولر۔ سولر قمر بھائی، او سولر دی تار لاوے نا، اٹھ۔ بجلی سڑدی پئی ہے۔ اختر صاحب، ہور سناؤ، خیر خیریت؟ عمر دسنا۔ قمر توں بغیر اساں بڑے ادھر پئے سے۔ بھائی، عمر کی ہے؟ سولر دی تار لاوا تینوں۔ چلو بٹن بند کر لو پہلے۔ صحیح، اک وار کھلون دے۔ کیہڑا ہے سولر دی تار؟ او تے اک وار پکھے کھلون دے بعد لا۔ ہاں، گرمی ہے۔ گرمی تے شنا ہے، راتی جھکھڑ وت آ گیا۔ راتی جھکھڑ، تتی لو آئی۔ ہاں، راتی قمر بھائی جھکھڑ آ گیا۔ جھکھڑ کل دسایا نے 150 کلومیٹر فی گھنٹے دی رفتار نال چلنا۔ تے پتہ نہیں کتنی رفتار ہے قمر بھائی، میں تاں پتہ لگا کوئی نہیں۔ میں اندر ستا ہویا سی۔ ٹھیک قمر بھائی، لگ گئی۔ کتنی گرمی آئی راتی، میں تتی لو آئی۔ ریٹ ودھن لگ پیا۔ ریٹ ودھن لگ پیا۔ ادھر 40 روپے دینا وا۔ دوئے راجی 800 توں کٹھے لگدا۔ اچھا، اچھا۔ ہور قمر بھائی صاحب، اچھا۔ تے ٹھیک ہے دوستو، قمر بھائی نال جیہڑی گپ شپ اساں لائی ہے، تساں سنی ہے۔ تے اتھے ویڈیو ختم کریندے ہاں، تے میں ملدے ہاں کل بعد نویں ویڈیو وچ۔ تے ہن ریگولر جیہڑا قمر بھائی ساڈے نال جڑا رہسی۔ اللہ حافظ۔